الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء ملته وصلحاء أمته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد. وأهل التقوى وأهل المغفرة وفي مقام الآخر فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذرا ذوق شوق نال الصلاة والسلام عليك يا سيد يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيد يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين إمام الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأهل بيته أجمعين. عرش کی عقل تنگ ہے چرخ میں آسماں جانے مراد اب کدھر یا رسول اللہ ہر طرف تیرا ہی مکان ہے. زلفیں حسین ہوں گی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا. زلفیں حسین ہوں گی چہرہ کمال ہوگا کیا خوب میرے مصطفیٰ کا حسن و جمال ہوگا. حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور شمس و قمر کو بھی تب آتا زوال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا. زلفیں حسین ہوں گی چہرہ کمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا. اللہ تبارک و تعالی
جل شانہ دی حمد و ثنا تو بعد امام الانبیاء سرور عالم فخر عالم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہدیہ درود و سلام نہایت ہی بارگاہ مصطفیٰ اندر عرض کرن تو بعد سامعین و حاضرین صحیح العقیدہ سنی مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مولا تعالی جل شانہ دی بارگاہ دندر عاجزانہ فریاد ہے حق تعالی جل شانہ بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، ہمیشہ کلمہ حق آکھن دی توفیق عطا فرمائے، ہر نفس و شیطان دے شر تو خالق کائنات جل والا سانو سب نو محفوظ فرمائے۔ ذی الحجہ شریف دی اج 12 ذی الحجہ شریف ہے، یعنی عید دا اج تیسرا دن ہے۔ دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ اندر جڑے دوستان نے قربانی کر رہی ہے یا اج انہوں نے قربانی رب ذوالجلال دی بارگاہ دینی ہے یا دے رہے نے، اللہ تعالیٰ سب دی قبول فرما کے اپنی بارگاہ اندر قبول فرما کے اپنی شان دے مطابق انہوں نے اجر عظیم دی دولت دے نال مستفیض فرمائے۔ مختصر وقت اندر میں چند نصیحت دے گلاں کرنیاں نے۔ ان سمجھو کہ حضور غوث پاک میراں بادشاہ رضی اللہ تعالی عنہ آپ دے ایک فرمان شریف دی وضاحت کرنی ہے۔ او دے زمرے جنیاں بھی اصلاحی گلاں آ جان جتنے بھی آ جان، سمجھو غوث پاک میراں بادشاہ رضی اللہ تعالی عنہ دے اس فرمان دی سمجھو وضاحت ہی سمجھنا۔ دعا ہے اللہ تعالی جل شانہ ہمیشہ حق سچ تے قائم و دائم فرمائے۔ سب تو پہلا میں مولا مرتضیٰ مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دا ایک فرمان شریف جناب دے سامنے رکھاں گا۔ دعا ہے اللہ تعالی جل شانہ مولا مرتضیٰ مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ دی روحانیت طیبہ دینا رب ذوالجلال سانو سب نو مستفیض فرمائے، سانو سب نو مستفیض فرمائے اور دین حق دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے، کیونکہ اللہ تعالی جل شانہ نے اپنے پاک کلام اندر بیان فرمایا ہے فذکر ان نفعت الذکریٰ سیذکر من یخشی، نصیحت کرو نصیحت فائدہ دے گی ان قریب منن والے نو۔ مختصر ترجمہ یعنی محبوب علیہ السلام نے فرمایا کہ حبیبہ تہاڈا کام ہے کہ اپنی امت نو نصیحت کرو، وصیت کرو، نصیحت یعنی نصیحت کرو، اور نصیحت جیڑی ہے نا ان قریب جیڑا بندہ منے گا نا انہوں فائدہ دے گی، جیڑا نہیں منے گا وہ اپنا نقصان کرے گا، وہ اپنا نقصان کرے گا۔ تو مولا مرتضیٰ مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دا آپ دا فرمان شریف ہے۔ آپ فرمان دے نے اے لوگو جیڑا بندہ اللہ کولو ڈرے، جیڑا بندہ اللہ کولو ڈرے تساں او دے کولو نہ ڈرو۔ کی فرمایا جیڑا بندہ رب کولو ڈردا ہے نا تسی او دے کولو نہیں ڈرنا، تو جیڑا بندہ رب کولو نہیں ڈردا نا تسی او دے کولو ڈرنا ہے۔ عام فہم گل ہر بندے دی سمجھ آ جائے گی۔ پھر سن لو
مولا مرتضیٰ مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھیاں نو فرمایا کہ اے لوگو تسی اس شخص کولو نہ ڈرو، اس بندے کولو نہ ڈرو، اس آدمی کولو نہ ڈرو جیڑا رب کولو ڈردا ہے، جیڑا رب کولو ڈردا ہے تانوں اودے کولو ڈرن دی ضرورت نہیں جے، اور جیڑا بندہ رب کولو نہیں ڈردا نا تسی اودے کولو ڈرو، خوف رکھو۔ ساتھیاں نے سامعین نے عرض کیتی حضور یہ کی ہے کہ جیڑا بندہ رب کولو ڈرے اسی اودے کولو نہ ڈریے تے جیڑا رب کولو نہ ڈرے اساں اودے کول ڈریے۔ ادھا عام سادہ معنی ہے آپ نے فرمایا جیڑا بندہ رب کولو ڈردا ہے نا وہ تواڈے تے ظلم نہیں کرے گا، وہ تواڈے تے ظلم نہیں کرے گا، تواڈے نال زیادتی ظلم نہیں کرے گا، تواڈی کسی چیز تے قبضہ نہیں کرے گا۔ وہ کرے گا جیڑا بندہ جو رب کولو ڈردا ہے تو وہ چوری کرے گا، کسی دا نجائز مال کھائے گا، کسی دی نجائز زمین تے قبضہ کرے گا، بول دے نہیں جی، بولتا رہنا یار مولا علی دا فرمان ہے بندہ انی دیر تک ولی نہیں بنتا جنی دیر تک مولا علی مہر نہ لان۔ گل سمجھ آئی کہ نہیں یار؟ تو آپ نے کتنا خوبصورت جملہ فرمایا لوگو تساں اودے کولوں نہیں ڈرنا جیڑا رب کولوں ڈر رہا ہے، تے جیڑا رب کولوں نہیں ڈردا تساں اودے کولوں ڈرنا ہے، خوف رکھنا ہے۔ تو ساتھیاں نے عرض کی تھی حضور اس قول اس فرمان دی سمجھ نہیں آئی۔ آپ نے فرمایا میاں جیڑا بندہ رب کولوں ڈردا ہے نا وہ تواڈے تے ظلم نہیں کرے گا، زیادتی نہیں کرے گا۔ انہوں پتہ ہی کوئی نہیں جان اتوں 7 نمبر بٹن دبا ادھر چلے سن اتنے اتلے 7 نمبر بٹن ہے یار۔ تو فرمایا کہ تو او جڑا رب کول ڈردا ہے وہ تواڈے تے ظلم نہیں کرے گا، زیادتی نہیں کرے گا، تواڈی کسی چیز تے نجائز قبضہ نہیں کرے گا، چوری نہیں کرے گا، تواڈا حق نہیں مارے گا، تواڈے حقوق نہیں مارے گا۔ جیڑا بندہ رب ذوالجلال کولو ڈر رہا ہے، رب دے حق پورے کر رہا ہے تو تواڈے تا بدرجہ اولا پورے کرے گا، اودے کولو ڈرن دی ضرورت ہے نہیں۔ تسی ویکھدے نہیں کہ علماء دے دلاں وچ خوف خدا ہوندا ہے تے کدے علماء کول بھی تانوں کدے خوف ہویا ہے کہ ساڈی یہ چیز چک کے لے جان گے یا نجائز قبضہ کر لین گے؟ جڑے علماء حقاں میں انہاں دی گل کر رہے ہیں، علماء سود ہی نہیں، علماء سود ہلکے ہوئے نے، آئی سمجھ کے نہیں؟ وہ تو ایک کھل دے پیچھے بھی لڑ پیندے نے کہ مینوں دے دیو، اے جائے کہ نہیں؟ وہ تو ایک کھل دے پیچھے ہی لڑ پیندے نے۔ مولوی وہ تہاڈی اوقات ایک کھل ہے۔ تو فرمایا جیڑا رب کولو ڈردا ہے تسی اودے کولو نہیں ڈرنا۔ کیوں نہیں ڈرنا؟ وہ رب کولو ڈر رہا ہے، تہاڈی ہن چیز باہر بھی پئی ہوئے گی نا تاں بھی نہیں چکے گا، اودے دل وچ خوف خدا ہے۔ کیوں؟ انہوں پتہ ہے کہ بھائی میں مرنا ہے، مرن تو بعد جدو قبر جانا ہے، قیامت والے دن میدان محشر جدو قائم ہونا ہے تو میرا بھائی پائی دا حساب دینا پینا ہے۔ میں گل سمجھ آ رہی کہ نہیں؟ پائی دا حساب دینا پینا وے، اس واسطے تسی اپنی چیز باہر رکھ کے بھی جاؤ گے تو تانوں خوف اور خطرہ نہیں ہوئے گا۔ تانوں پتہ ہے کہ یار اے بندہ ایماندار ہے، ادھر دل وچ خوف خدا بھی ہے، شرم نبی بھی ہے، خوف خدا بھی ہے، ساڈی چیز تے نجائز قبضہ نہیں کرے گا۔ اگر کوئی کرن بھی لگے گا تو انہوں روکے گا اور سانوں دسے گا، انج ہوندہ ہے کہ نہیں؟ لوگ جنہاں دل خوف خدا دستے ہیں کہ نہیں؟ تو فرمایا جڑے لوگ رب کولو نہیں ڈردے، جڑا بندہ رب کولو نہیں ڈردا، مولا علی نے فرمایا تو اودے کولو ڈر۔ کی؟ تو اودے کولو ڈر۔ کیوں؟ فرمایا جڑا رب کولو نہیں ڈردا، جس رب نے پیدا کیتا ہے، جنہیں صحت دیتی ہے، جان دیتی ہے، صحت تندرستی دیتی ہے، ہر چیز دیتی ہے،
جیڑا اپنے مالک کولوں نہیں ڈردا، جیڑا اپنے مالک کولوں نہیں ڈردا، ہو سکتا ہے کہ اس وقت بھی وہ تیرے تے ظلم کر سکے، کیونکہ انہوں اپنے مالک دا خوف خدا نہیں۔ اگر اپنے رب دا ڈر ہوندا وہ کدے حقوق اللہ ضائع کردا؟ انہیں کدے حقوق اللہ، انہیں کدے نماز نہیں چھڑنی سی، کدے روزہ نہیں چھڑنا سی، کدے زکوٰۃ نہیں چھڑنی سی، انج ہے کہ نہیں ہے؟ کدے روزہ صدقہ خیرات کدے نہیں چھڑنا سی، کسے یتیم مسکین دے مال تے قبضہ کدے نہیں کرنا سی۔ جو دے دل وچ خوف خدا ہوندا، ہن او دے دل وچ خوف خدا نہیں، او رب کول نہیں ڈر رہا، تو او دے کول ڈر، ہو سکدا ہے کس وقت بھی او تیرے تے ظلم کر سکدا وے، کس وقت بھی وہ تیری عزت لٹ سکتا وے، کس وقت بھی تیرے تے کوئی نہ کوئی نجائز دھبا جھوٹ مار کے تیری نجائز جگہ تے کسی چیز تے قبضہ کر سکتا وے، چوری کر سکتا وے۔ بے ایمان بندے دا کی ہے کہ اس وقت اپنا ایمان ویچ بیٹھے، کوئی ہے جی؟ وہ بے ایمان دا، بے ایمان بندے دا کوئی اعتبار ہے؟ تسی خود آکھ دے ہو نا کہ میاں آ بڑا بے ایمان بندہ ہی اس تو بچ کے لنگی، آکھ دے ہو کہ نہیں؟ ان ہے کہ نہیں؟ خاص طور دکانداراں نہ پوچھیا کرو کہ جڑے جنہاں دکانہ ہے نا، کوئی کسی شاید ہی دکان انہوں کو پوچھو، انہوں نے پتہ ہوتا ہے کہ کیڑا بندہ ایماندار ہے کیڑا بے ایمان ہے۔ سودا لے کے بعد بدل جاندے ہیں جی اج تے 100 روپے دا لیا سی، دکاندار آکھدا ہے تینوں 150 دیتا ہے، انہاں میں تو لیا ہی 100 دا۔ حقیقت کرنا پیا یہ نہیں کر دیں کہ نہیں؟ وہ کہتا لیا ہی 100 دا ہے، وہ کہتا ہے یار 150 دا میں تین دیتا ہے، لکھا تیرا کھاتا ہے، وہ کہتا نہیں میں 100 دا لیا، تو پھر ہر بندے نے دستا ہے کہ یار اے بے ایمان بندہ ہے اس تو بچ کے لنگی۔ کیوں آکھ دینے؟ کیونکہ وہ دل وچ خوف خدا ختم ہو گیا ہے۔ یہ خوف خدا ہوندا تو یہ نہیں کردا۔ تاں فرمایا جیڑا بندہ رب کولوں نہ ڈرے تو او دے کولوں ڈر، جیڑا رب کولوں ڈرے تینوں او دے کولوں ڈرن دی ضرورت نہیں، تینوں او دے کولوں ڈرن دی ضرورت نہیں۔ جیڑا رب کولوں نہ ڈرے تو او دے کولوں ڈر، ہو سکتا ہے او کس وقت بھی تیرے تے ظلم کر سکتا ہے۔ آگے سمجھ کے نہیں؟ میں اور تو سن اپنی گریبان اندر جھانکنا میں اسی رب کو ڈرنے ہیں کہ نہیں ڈرتے، بہت ہی وضاحت ہے جو میں نہیں جانا۔ اگلا حضور غوث پاک میرا بادشاہ رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان شریف، اب نے فرمایا لوگو 4 گلاں نے، کی فرمایا لوگو 4 گلاں نے۔ پہلی گل یہ ہے کہ تسی لوگ سن دے نہیں، تسی لوگ غوث پاک میرا بادشاہ رضی اللہ تعالیٰ فرمان دی گل کیتی سی نا کہ آپ دے فرمان شریف دی وضاحت کرنی ہے، تو فرمایا لوگو پہلی گل ہے کہ تسی سن دے نہیں۔ پہلوں فرمان سنا لوا اس بعد پھر دی وضاحت کرنے ہیں۔ لوگو پہلی گل ہے تسی سن دے نہیں۔ نمبر 2 اگر سن لو تو انہوں سمجھ دے نہیں، اگر سن لو تو انہوں سمجھ دے نہیں، اگر تسی انہوں سمجھ لو تو عمل نہیں۔ گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اگر تسی سمجھ لو، پہلی گل کی فرمایا تسی سن دے ہی نہیں، اگر فرمایا نمبر 2 اگر تسی سن لو تو سمجھ دے ہی نہیں، تیسرا فرمایا اگر تسی سمجھ لو تو عمل نہیں کر دے، اگر عمل کر لو تو تواڈے اندر اخلاص نہیں ہوندا۔ کی نہیں ہوندا؟ اخلاص نہیں ہوندا، دکھلاوا ہوندا ہے، اخلاص نہیں ہوندا۔ ہن آپ دے اس فرمان شریف دے وضاحت والے، اے آپ دا فرمان شریف سی، اس فرمان نوں وضاحت دے نال سمجھاواں۔ آپ نے فرمایا لوگو پہلی گل ہے کہ تسی سن دے نہیں۔ ہن حیرانی والی گل ہے، ہر بندہ آکھے گا کہ یار اسی کیوں نہیں سن دے، اسی سننے ہیں۔ میرا بھائی جدو اسی اگر سنیا ہوندا اللہ رسول دا فرمان، بزرگان دین ولیان دا فرمان اگر اساں واقعہ ہی سننے ہیں تو مسجدہ خالی کیوں نے؟ انجھے ہے کہ نہیں؟ اگر اساں جی اسیں آکھے کہ نہیں جی حضور اسی سننے ہیں تو بزرگ فرمانے نے اگر تسی سندے ہو، اگر تسی سندے ہو
جی تسی آکھو جی مولوی صاحب اتنا عرصہ ہو گیا اسا علماء نو سنن لگے ہیں، ٹھیک ہے تسی سنے ہیں، پھر سمجھیا کیوں نہیں؟ سنیا جو تسی ہے یہ مطلب ہے کہ تسی سنیا ہے لیکن سمجھے نہیں۔ جی تسی آکھو اسی سمجھیا بھی ہے تو مینوں دسو اس معاشرے دے اندر بے غیرتی بے حیائی عروج تے کیوں ہے؟ دھیاں بہناں دے سر تے دوپٹے کیوں نہیں؟ شادی بیاواں تے بے غیرتی بے حیائی عروج تے کیوں ہے؟ شادی حال جنہیں کرنے ہیں شادی حالاں دے اندر مسلماناں دے دھیاں بہناں ہوندیاں، باہر ہندو سکھاں دے تے نہیں ہوندیاں ہیں؟ وہ لوگ کنی عمر ہو گئی آخدا جی میری 40 سال عمر ہو گئی یا میری 60 سال عمر ہو گئی، تو 40-60 سال تو تسی علماء کو سن دے آئے ہو کہ پردہ عورت تے فرض ہے انجی سن دے آئے ہو کہ نہیں؟ لیکن عمل کیوں نہیں ہویا؟ پھر غوث پاک میرا بادشاہ رضی اللہ عنہ فرمایا سے نا کہ لوگوں پہلی گل ہے تسی سن دے نہیں، مطلب اسی سنیا ہی نہیں۔ جیسی سنیا ہوندا تے اے کم ہوندا، اے کم ہونا سی، یہ مطلب اسی سنیا ہی نہیں، ادھروں سنے ادھروں کر دیتا، اے سننا نہیں ہوندا۔ کتنے عرصے تو میلاد ہو رہے ہیں، میلاد تو منا رہے ہیں، پر میلاد والے نے کیوں نہیں منایا؟ پھر سوال اٹھتا ہے کہ میلاد والا کنج منے گا؟ تو میلاد والا جو پیغام لے کے آئے اس نو من کے اس تے چلن دا نام میلاد ہے۔ میلاد والا پھر راضی ہوئے گا، بھائی میلاد تو منایا پر میلاد والے نو نہیں منایا، یہ مطلب ہے کہ اسی کچھ نہیں سنیا۔ اگر اسی آکھے کہ اسی سنے ہیں تو پھر مسلمان غوث پاک دا دوسری گل آپ نے فرمایا جی تسی سن لیا پھر تسی سمجھیا نہیں، پھر تسی سمجھیا نہیں۔ جے تسی آکھو کہ اسی سمجھے ہیں تو جدو میرا بھائی اسی سمجھے ہیں پھر اپنے بھائی دے نال حسد کیوں؟ اپنے بھائی دے نال دغا بازی کیوں؟ اپنے بھائی دے نال بے ایمانی کیوں؟ انج ہے کہ نہیں ہے؟ مسلمان دی اج عزت لٹی کیوں جا رہی ہے؟ کون لٹ رہا مسلمان دی عزت؟ یہ تو ہندوستان دے اندروں یا یورپ امریکہ چو آ کے سکھ کافر ہندو آ کے لٹ رہے ہیں کہ مسلمان دی عزت مسلمان خود لٹ رہے ہیں۔ بھائی آئے دن تواڈے ملک دے اندر جو زناکاری بدھی جا رہی ہے، بچیاں دے نال زیادتیاں، بچے دے نال جڑے باریش بچے نے جوانی چڑھ رہے نے انہاں دے نال زیادتیاں، بچیاں دی عزت لٹی جا رہی ہے، وہ کون لٹ رہے نے؟ ہندو سکھ کافر یہود و نصارہ لٹ رہے نے کہ مسلمان لٹ رہے نے؟ بول دے نے جو بولو تو پھر کی ایسا اللہ دا قرآن سمجھیا، کی مصطفیٰ دا فرمان سمجھیا؟ یہ مطلب ایسا نہیں سمجھیا۔ جے سمجھیا ہوندا اے بے غیرتی بے حیائی ہونی سی۔ اتنے عرصے تو بچپن تو تسی اللہ رسول دا فرمان رب دا قرآن مصطفیٰ علیہ السلام دا فرمان سن دے آئے ہو کہ چوری کرنا گناہ ہے، انج ہے کہ نہیں؟ تے جڑے مسلمانہ دے جھگے لٹے جا رہے ہیں وہ ہندو سکھ لٹ کے جا رہے ہیں کہ مسلمان بھائی دا جگہ لٹ رہے ہیں؟ وہ بھی آخر کلمہ پڑھتا نا، آخنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، آخدا ہے کہ نہیں؟ اندر میں مسلمان ہاں، میں حضور دا غلام ہاں، میں رب دا بندہ ہاں۔ بھائی اگر تو رب دا بندہ ہے تو اگر مصطفیٰ علیہ السلام دا غلام ہے تو غلام تو اپنے آقا دے فرمان دا پابند ہوندا ہے، انج ہے کہ نہیں؟ تو اللہ دے قرآن اور میرے مصطفیٰ علیہ السلام نے فرمان نے تو چوری تو منع کیتا ہے، زناکاری تو منع کیتا ہے، بے غیرتی بے حیائی تو منع کیتا ہے، اساں کر رہے ہیں۔ یہ مطلب ہے کہ ایک اساں حضور دا فرمان غور دے نال سنیا نہیں، جے دوسرا اسی سن لیا پھر انہوں اسی غور دے نال سمجھیا ہی نہیں۔
جیسا آخیے نہیں جی مولوی صاحب اسی سمجھا بھی ہے، اس پاک نے جو فرمایا کہ پہلی گل ہے تسی سن دے نہیں، جے سنو تو سمجھتے نہیں، جے سمجھو تو پھر تسی عمل نہیں کر دے۔ تو جے تسی آکھو نہیں جی غور دے نال اسی سنیا بھی ہے، اینو سانو سمجھ بھی ہے، سانو سمجھ بھی ہے بے چوری کرنا گناہ ہے، کسی دے نال زیادتی ظلم کرنا گناہ ہے، زنا خوری کرنا، کسی دھی بہن دی عزت نو لیلام کرنا، تار تار کرنا سخت گناہ ہے۔ میرا بھائی تسی سنیا بھی ہے، سمجھا بھی ہے، پھر وہی غوث پاک میرا بادشاہ رضی اللہ عنہ گل کہ فرمایا پھر تواڈے چ عمل نہیں، پھر تواڈے چ عمل نہیں ہے، پھر تواڈے چ عمل نہیں ہے۔ تو پھر یہ مطلب ہے کہ نہ اسی سنیا بھی صحیح، سمجھیا بھی صحیح، عمل نہیں کیتا۔ جدو عمل ہی نہیں کیتا تے سنن سمجھن دا کی فائدہ؟ بولتے نہیں جی، سنن سمجھن دا کی فائدہ؟ میں یوں کہہ رہا نا کہ اج کل جڑیاں مسلمانہ دیاں دھیاں بہناں، جڑیاں لڑکیاں موبائلاں تے آ رہی نے، اپنے جسم بکھا کے پیسے کما رہی نے، اے ہندو سکھاں دیاں نے کہ مسلمانہ دیاں نے؟ تو اونا مسلمانہ دے، اونا دیاں بہناں دے جنہوں اگر اسلام دا قانون ہوئے تو انہاں نو عورت عورت کہنا بھی جائز نہیں ہے، جو ویکھیا جاوے تا اسلام دا قانون ہوئے نا، انہاں نو عورت عورت کہنا بھی جائز نہیں، لیکن افسوس ہے کہ اسلام دا قانون نہیں ہے۔ جیڑا کوئی سیدھی گل کردا ہے اسی دی مخالفت اتر آنے ہیں، اسی نہ لے جی یہ بہتا ٹھیکیدار ہے۔ بھائی ٹھیکیدار نہیں ہے، اسا دین دے خادم ہیں۔ تو دین دے جڑا خادم ہوندہ ہے او دا کم بندا ہے دین مصطفیٰ تے پارا دینا۔ کوئی کتا بلا سور او دے جو منہ مارن لگے تے او دے چوکیدار بن کے اگے کھلو جانا، انج ہے کہ نہیں ہے؟ بول دے ہو بھائی تسی جو اگر کسے نو چوکیدار رکھو کہ ساڑھے گھر دا تو پارا دینا ہے، ڈاکو چور جدو گھسے گا تو او دا فرد کی بندا ہے؟ روکے او دی حفاظت کرے، تائیں او دی تنخواہ حلال ہونی ہے نا۔ جے نہیں روکے گا نار رل کے لٹے گا تو تسی کی آکھو گے اے نمک، بولو اے نمک حرامی جے، اے نمک حرامی جے۔ تے اگر او پارا دیندے ہویا، اگر او جنہاں نے جڑے لوٹ رہے سن گھر نو یا عزت نو لوٹ رہے سن، جڑا تسی چوکیدار رکھے اسی او بچاندہ دنیا تو آپ چلا گیا تو تسی کی آکھو گے کہ یار بڑا دلیر سی اور وفادار سی، انج آکھو گے کہ نہیں؟ خاندانی بندہ سی، خود تا جان دے دیتی ہے پر ساڈا جھگا نہیں لٹن دیتا، انج نہیں؟ تو غوث پاک فرما رہے ہیں پہلی گل تسی سن دے نہیں، جے سنو تو سمجھ دے نہیں، جے سمجھو تے عمل نہیں، جے ویکھیا جائے تے میرا بھائی ساڈا عمل بالکل نہیں ہے۔ سنیا بھی ہے، ہر بندہ سمجھدا بھی ہے کہ اے کم غلط ہے، اے صحیح ہے، اے جنت والا رستہ ہے، اے دوزخ والا رستہ ہے، جاندا ہے کہ نہیں جاندا؟ ہر بندے نے یار پتہ نہیں، اتنا تا پتہ ہے بھی اے جڑا روڈ ہے اے داتا صاحب نو جاندا ہے تے اے ادھر جاندا ہے، سندا بھی ہے، سمجھدا بھی ہے، اتے پڑھ بھی چکا ہے، او دے باوجود جان بوجھ کے کسے غلط رستے تے اگر جائے تے انہوں عقل مند آکھ دیو یا بے وقوف آکھ دیو؟ بول دے نہیں جی بھائی وہ عقل مند ہے کہ بے وقوف ہے؟ بے وقوف ہی آکھو گے نا، بھی ہر چیز تیرے سامنے واضح ہے اور تینوں پتہ بھی ہے، بورڈ بھی لگے ہیں کہ اے رستہ داتا صاحب گنج بخش رحمت اللہ علیہ تعالیٰ دے مزار شریف نو جا رہے ہیں، اے رستہ شاہ ابو المالی رحمہ اللہ تعالیٰ دے مزار شریف دی طرف جا رہے ہیں، اور اے رستہ کدھر ہور دے جا رہے ہیں تے جانا انہیں داتا صاحب نو ہوئے تو داتا صاحب والا روڈ بھی چھڑ دے تے شاہ ابو المالی والا بھی چھڑ کے تے کسی اور پاسے ٹر جائے، اتے بورڈ لگا بھی ہے، وہ دس بھی رہے ہیں کہ اے جڑا اسلام آباد نو روڈ جا رہے ہیں، تو پھر بندہ اتھے جا کے کھلوے تے پھر کیوں میں تو جانا داتا صاحب سی، پر پتہ ہے سی بس آ گیا، تو انہوں عقل مند آکھو گے کہ بے وقوف آکھو گے؟ ایک سانو پتہ ہے کہ یار چوری بھی گناہ ہے، حرام ہے، کسی دا مال لٹنا، کسی دی عزت لٹنا،
کسی بارش بچے دے نال زیادتی کرنا، کسی دی زمین تے نجائز قبضہ کرنا، کسی دا مال حرام نجائز طریقے دے نال کھا جانا حرام ہے۔ قبر دے اندر جا کے پائی دا حساب ہونا ہے۔ او دے باوجود بھی سندا بھی ہوئے علماء کولوں، گلاں نوں سمجھدا بھی ہوئے، سمجھ کے عمل نہ کردا ہوئے، اس نوں اسی عقل مند آکھاں گے یا بے وقوف آکھاں گے؟ توجہ ہے جے کہ نہیں؟ بے وقوف آکھاں گے نا۔ اگلی مثال بزرگاں نے پھر دیتی، بزرگ فرماندے نے 3 بھائی ہون، ایک ہی مکان اندر رہندے ہون، ایک ہی باپ دا او وراثت ہے، ان بٹوارا آکھ دے ہو، ہاں جی وراثت ہے ایک ہی باپ دی، اور تینے او جان دے نے کہ اے ساڈی ہے، جتنا حق میرا ہے اتنا میرے دوسرے بھائی دا ہے، جتنا دوسرے دا اتنا ہی تیسرے دا ہے، انج ہے کہ نہیں؟ تیسرے دا ہے۔ ایک بھائی جڑا ہوئے عموماً جڑا ہوندہ ہے نا، آج کل جڑے حالات نے، جڑا وڈا بھائی ہوندہ ہے نا عموماً یا چھوٹا جڑا تیز، تینے بھائی جان دے نے کہ یہ جڑی وراثت ہے یہ میرے باپ دی ہے تے میرا باپ تیناں نو دے گیا ہے۔ انہاں دے وچوں ایک کو اٹھ کے آکھے نہیں جی نہیں بس تیرے تک تو اے محدود ہے، حالانکہ وہ جاندہ بھی ہے کہ کسے دی نجائز چیز وراثت کھانا، کسے قبضہ کرنا سخت کبیرہ گناہ ہے۔ رب ذوالجلال قیامت دل پوچھے گا، او دے باوجود بھی اپنے دوسرے بھائیاں نو نہیں دیندہ، سب بن کے آپ بھی بن کے بہ جان ہے، سمجھدہ بھی ہے، جاندہ بھی ہے، شعور بھی رکھدہ ہے، او دے باوجود اونا نو نہیں دیندہ۔ مسلمان او نماز بھی پڑھدہ ہے، حج بھی کردہ ہے، زکاة بھی دیندہ ہے، روزے بھی رکھدہ ہے، صدقہ خیرات بھی کردہ ہے، ہر شے کردہ ہے، لیکن باپ دی وراثت ساری آپ کھا جاندہ ہے، دوسرے بھائیاں نو نہیں دیندہ۔ مسلمان فیصلہ تیرے تے غوث پاک دے فرمان نو سامنے رکھ کے فیصلہ کر، انہوں تو عقل مند آکھیں گا یا زمانے دا بے وقوف احمق بے عقل آکھیں گا؟ بول دے نہیں جے؟ اور تساں کیڑا کیتا ہے جڑے نہیں بول دے کہ کر کے بیٹھے ہو؟ بولو اچھی بولو۔ انہوں بے وقوف آکھو گے نا، کیوں آکھو گے بے وقوف؟ حالانکہ تواڈے نال زیادہ عقل مند ہے، دنیا نو بہتا جاندہ ہے، 5 منٹ تو ساری دنیا کھنگال لیندہ ہے، سمجھ آئی کہ تھانے کچہریاں دے قانون بھی بہتے جاندہ ہے، نمازاں بھی بہتیاں پڑھدا ہے، روزے بھی بہتے رکھدا ہے، کپڑے بھی کھلے پاندہ ہے، پگ بھی چنگی بندا ہے، داڑھی شریف بھی سفید آ گئی ہے، اور تواڈے نال داڑھی بھی اودی وڈی ہے، تو شرم کرو ظالمہ، پھر بھی تسی انہوں بے وقوف آکھ رہے ہو؟ کیوں بے وقوف آکھے ہیں؟ حالانکہ تواڈے نال دین سندا بھی زیادہ ہے، سمجھدے کی زیادہ بیٹھا ہے۔ لیکن بزرگ فرماندے نے او سنن تے سمجھن دی گل نہیں، عمل دی گل ہے۔ عمل جو نہیں تو بے وقوفی ہویا نا۔ ایک بندہ سندا ہے، سمجھدا ہے کہ اے رستہ سچا ہے، اے غلط ہے، اے صحیح ہے، او دے باوجود بھی دین حق نو چھڑ کے حق والیاں دی مخالفت کرے تے اونوں کی آکھاں گے؟ احمق بے وقوف آکھاں گے یا عقل مند آکھاں گے؟ ایک بندہ جاندہ ہے کہ دھی بہن نو پردہ کرانا فرض ہے، ایک بندہ جاندہ ہے کہ دھی بہن نو پردہ کرانا فرض ہے، وہ نہیں کراندہ، انہوں کی آکھاں گے؟ ایک بندہ جاندہ ہے کہ علماء حقہ دی توہین کرنا کفر ہے، جی میں آل حضرت رحمہ اللہ نے فتاوی رضی شریف لکھدا، وہ دے باوجود بھی علماء حقہ دی تذلیل کردا ہے، ایک اس واسطے کہ یہ ساڑھے خلاف بولدا ہے، انہوں احمق آکھیں گا، بے وقوف آکھیں گا کہ عقل مند اور دنا آکھیں گا؟ کی آکھیں گا؟ انہوں احمق بے وقوف آکھیں گا۔ کیوں؟ سندہ بھی ہے، سمجھدہ بھی ہے، پر غوث پاک رضی اللہ تعالیٰ فرماندے نے وہ عمل نہیں کر رہا۔ کی عمل نہیں کر رہا؟ آپ دی چوتھی گل آنے فرمایا لوگو تسی سن دے نہیں، جے سنو عمل سمجھ دے نہیں، جے سمجھو عمل نہیں۔ فرمایا جے بھلے بارے تسی عمل کر بھی لو تو اخلاص نہیں۔ کی دکھلاوا اخلاص نہیں کی؟ اگر بھائی اساں اخلاص تے نال جو کر رہے ہیں تو کسے غریب نو اگر کوئی راشن دے رہے ہیں، کوئی دے رہے ہیں، اگر محض اللہ رسول دی رضا مقصود ہے تو تصویرہ بنانا کو لازمی ہے۔ رب جدو سانو دیندہ ہے تو ساڑی بھی کدے تصویر بنی؟ رب نے ساڑی کدے سارے مخلوق دے سامنے ساڑی کدے تذلیل کی تھی کہ دسے ہے کہ میں اپنے بندے نو دے رہے ہیں،
ایک یار بندہ کسے بندے نو ایک آٹے دا توڑا دے وے ویڈیو بنا کے ساری دنیا تے وائرل کر دے وے تے اے اخلاص ہے کہ دکھلاوا ہے؟ دکھلاوے دا مال دیتا قبول نہیں۔ میرے آقا علیہ السلام جدو معراج شریف دے تشریف لے گئے، حدیث اندر آیا سرکار علیہ السلام جدو معراج شریف دے تشریف لے گئے، میرے آقا علیہ السلام نے فرمایا میں جنت دی سیر کیتی دی دوزخ دا مشاہدہ کیتا، دوزخ دا مشاہدہ کیتا۔ سرکار نے فرمایا میں بڑی بڑی نشانیاں ویکھیاں۔ ایک جگہ میرا ایسا گزر ہویا، ایک قوم خالی ڈول کنویں سٹ دیئے پانی بھرن واسطے، واسی اور ڈول خالی آندا ہے۔ میں جبریل نے پوچھیا، جبریل السلام سرکار نے فرمایا میں جبریل السلام نے پوچھیا جبریل اے میری امت دے کون لوگ نے؟ جبریل اے میری امت دے کون لوگ نے؟ تو میرے جبریل السلام عرض کر دینے سونیا اے تواڈی امت دے او لوگ نے جیڑا کوئی بھی کام کر دے سن تے لوگاں نو دکھلان واسطے کر دے سن، لوگاں نو دکھلان واسطے کر دے سن، رب دی رضا مقصود نہیں سی۔ جنہاں نو دکھلان واسطے انہاں نے کم کیتا، انہاں نے واہ واہ بلے بلے کر چھڈیے، لیکن رب فرماندا ہے انہاں دا اجر میری بارگاہ چ نہیں ہے۔ کیوں؟ لوگاں نو دکھلان واسطے کیتا نا۔ ایک آٹے دا کسے غریب عورت نو توڑا دیتا، کسے غریب بزرگ نو سفید باریش ہو دی داڑھی ہے، انہوں ایک آٹے دا توڑا دے کے تصویر کھچا کے سارا محلہ کی پوری دنیا دے اندر گھنجا، اس پوری دنیا دے اندر ویڈیو نو وائرل کیتا۔ مسلمان اگر اخلاص ہوندا، میرے استاد گرامی بڑے استاد فرماندے سن رات دے اندھیرے چ جا کے جو تینوں کوئی بھی نہ ویکھدا فاروق اعظم دی سنت نو ادا کر دے ہویا اپنے کندھے تے آٹے دا توڑا رکھ کے رات نو دے گھر دا دروازہ کھڑکا کے رات نو دے کے آندا، صرف تینوں پتہ ہوندا یا انہوں تیرے گھر والے نو خبر نہ ہوندی تے نہ او دے گھر والے نو خبر نہ ہوندی۔ اخلاص اس چیز دا نام ہے۔ اخلاص اسی جے عمل کرنے ہیں جی اسی آنکھیں مولوی اسی سنے ہیں اللہ دے رستے دے دینا چاہیے ہے۔ غوث پاک فرماندے نے ٹھیک ہے تسی سن بھی لیا، سمجھ بھی کر لیا اور عمل بھی کر رہے ہو، لیکن غور کرو اے دے اندر اخلاص بھی بول دا ہے کہ نہیں بول دا۔ غور کرو جڑے لوگ ایک کام کردے ہون تصویراں کھچا کے دیندے ہون اینج ہونا چاہیے تے دسیں اے سمجھی او دے اندر اخلاص نہیں دکھلاوا ہے۔ اخلاص انہاں لوگاں دے چ ہے جڑے رات نو دروازہ کھٹکا کے دے کے آن نہ اونوں خبر ہوے نہ او دے گھر والیاں نو خبر ہوے تے جنوں دے رہا ہے او دے گھر والیاں نو بھی خبر نہ ہوے کہ کتھوں آیا وے۔ ایک آٹے دا توڑا دے کے تے او دی تذلیل کر رہے ہو ساری دنیا چ۔ رب ذوالجلال نے سانو صحت دیتی، تندرستی دیتی، رب نے بھی ساری تذلیل کی تھی، وہ کی تھی ہے، لیکن افسوس ہے مسلمان اج میں ہوتی ہوں کسی چیز دے مسلمان ہیں، اسی مسلمان ہیں، ملک مسلمانہ دا حکمران مسلمان انج نہیں اتو لے کے تھلے تک دعویٰ کر دینے اسی مسلمان ہیں، الحمدللہ اسی مسلمان ہیں، اسی دین دا کام کر رہے ہیں۔ اور جب دین دا کام جو کر رہے ہو سارے جو مسلمان ہو اتے چوری کون کر دے، زنا خوریاں کون کر رہے ہیں، مسلمانہ دیاں دھیاں بہنہ دی عزتاں کون لٹ رہے ہیں، جو مسلمان جو ہیں بارو لٹ رہے ہیں، مرچاں دے اندر پھگ کون ملان دے، سبزی نو پانی لا کے کون بیچ رہے ہیں، ہندو سکھ بیچ رہے ہیں، بول دے نہیں مسلمانہ او ہندو سکھ بیچ دے نہیں، بول مسلمان، پھر ان تسی سخت بول دے ہو، میں سخت نہیں بول رہا، میں غوث پاک دے فرمان دی شرح کر رہے ہیں، میرے سامنے پہ ہے۔ سنے ہیں نا ملاوٹ کرن آلہ جہنم میں جائے گا، ان جائے کہ نہیں؟ سنن دے باوجود جیسی آکی سمجھے بھی ہے، سمجھے تو پھر عمل کیوں نہیں؟ ایتھے چینی گلی ہو جائے نا جو سا حلوائی دی دکان دے دیاں نے دال نو گھن لگ جائے نا کیڑا لگ جائے، کیڑا آخ دے نا چنے دال نو کیڑا لگ جائے تو انہوں پسا کے دے ویسن بنا کے بیچ دینے۔ سب در میں سچی گل کردا میں ان جائے کہ نہیں؟ 2-3 دن سبزی میں پانی لا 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 کے انہوں کوئی فریش کر گر کے تے گوشت خراب ہو جائے تے برش مار کے تھوڑا سر سٹ کے برش مار کے دو کے ٹنگ کھلونے ہیں۔ یہ مسلمان ہے، یہ باہروں انگریز کر رہے ہیں، پھر آخنے انگریز
ایسا مسلمان الحمدللہ کلمہ روح دا پڑھیا ساڑھ پتہ نہیں مصیبتاں کدو آ گئے نے مصیبتاں تیرے کرتوتاں جو دوائیاں نے اللہ دا قرآن آخر ہے تونوں جدو بھی کوئی مصیبت پریشانی پہنچے فرمایا میرے محبوب اعلان کر دیو انہاں نوں دسو یہ تواڈے اپنے اعمال دا نتیجہ ہے قرآن دی نص ہے کسے ولی دا فرمان نہیں کسے نبی دا نہیں بلکہ قرآن دی نص ہے فرمایا جدو تانوں کوئی تکلیف کوئی مصیبت پہنچے محبوبہ اعلان کر انہاں نوں دس اے تواڈے اپنے اعمال دا نتیجہ تواڈے اپنے اعمال دا نتیجہ ہے تے اسی ذرا غور کریے روڈ تے جاندے ہیں نا روڈ تے جاندے ہی تے گڈی نہ لنگے تے کسے دی کوئی موٹر سائیکل کوئی شے کھلوتی پہلی گل تے انسانی نادنے ہی ہے کہ انہوں سیڈ تے کھڑا کرنا چاہیے تاکہ راہگیر نو مسافر نو پریشانی نہ بنے اگر کوئی بیچارہ کھڑے کر دیندا ہے تو ساڈے انسانی ناتے نال اے بندا ہے کہ تھلے اتر کے او دی موٹر سائیکل ہے کوئی بھی ہے انہوں سائیکل ہے سیڈ تے کر دیو انج نہیں انج کرنی چاہیے نا تے ایسا گڈی بیٹھے بٹھائے لات مارنے تو ہو جانے ہیں تو میں نے غریب دی سائیکل نو لات ماریے کدے وزیر اعظم دی کار نو لات مار کے ویکھ تینوں چیر کے نہ رکھ دے تا کسی ایم پی ایم اے دے جا کے دروازے میں لات مار کھاں تینوں شام تو بنا چیر کے نہ رکھے ایک غصہ بھی کڈا سیانا ہے غریباں تے آندا امیراں تے نہیں آندا بول دے نہیں انج کرنے ہیں کہ نہیں اور کدے ایم پی ایم اے نال ٹکر لئیے کرایہ دار تے غریب نال ہی لینا جا کے کسی ماڑے نال لینا ہے لے کھاں کہ نہیں اپنے دے برابر پتہ چل جائے اس واسطے انسانیت نہیں ساڈا اسلام ہے نہیں ساڈا اسلام یہ آخدا ہے غریباں نال پیار کر بزرگاں نال پیار کر حضور صلی اللہ علیہ وسلم ایک صحابی ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی تانوں تلاش کرنا ہوئے تھے کتھوں کریے تلاش میرے آقا علیہ السلام نے فرمایا بزرگاں تے ضعیفاں دے اندر مینوں تلاش کرنا کمزوراں دے اندر کتھے جڑے بزرگ یا جڑے کمزور نے انہاں لوگاں تلاش کرنا میں انہاں دے وچ بیٹھا ہوواں گا تے اسی دا غریباں دے نال بہنا بھی گوارا نہیں کر دے اسی دا غریب دے گھر گوشت دینا بھی گوارا نہیں کر دے بول دے نہیں جے اسی دا غریباں دے گھر گوشت دینا گوارا نہیں کر دے اے فلاں سردار دے گھر فلاں سردار فلاں لمبردار فلاں چودھری فلاں ملک دے گھر دے کے آ تے کدے کسے غریب دے گھر بھی دیتے بول دے نہیں جے اساں دا چلیسویں تے ساتے تے برشی تے بھی انہاں نوں پہلا سدنے جڑے پہلا ہی رجے ہوئے نے کسی نے کدے غریب نوں بھی سدے شادیاں میں آویں تے کنوں سدنے جڑے پہلا ہی رجے ہوئے نے کدے کسی غریب نوں سدے اپنے نوکر نوں کدے نال بٹھا کے کھانا کھوایا بلکہ جڑے نوکر ساڈے سیری نے اساں تے انہاں نوں روٹی دینے جڑی بچی ہوندی انہاں دے گھر پہنچانے موتا امام محمد اندر حدیث ہے امام محمد رحمہ اللہ حدیث لے آئے حدیث بھی خان واسطے میں تیار میرے آقا علیہ السلام نے فرمایا بدترین ولیمہ ہوئے جے غریب نہ شامل ہوئے صحیح سند دے نال امام محمد حدیث لے آئے اور علیہ صحابہ دے اندر امام ابن حجر اسقلانی رحمہ اللہ تعالیٰ نے اس حدیث سے سند کر دیا باس کر دو سند دے باس کر دے فرمایا حدیث صحیح ہے تو فرمایا میرے آقا علیہ السلام نے فرمایا بدترین ولیمہ ہو ہے کی فرمایا تو تسی دے اندر بہترین ہو گیا مولوی صاحب ماشاءاللہ اور جانور کیا کمال تو آج ساڑی کو فوٹو نہیں لائی ساڑا ولیمہ کڈا چنگا ہویا ہے ناندے نہیں کہ نہیں خبار تے خبر دینی سی تے حضور تو فرمانا ہے بدترین ہے تسی کہہ رہے ہو بہترین ہے اور میں نے دسو تواڈی مننا کہ حضور دی مننا لیکن کائنات دی ہر گل نو ٹھکرا کے میں مصطفیٰ علیہ السلام دے زیر دے جڑے فرمان دے تھلے زیر آندی نا کروڑا لکھاں سلام بیش کر میرے مصطفیٰ علیہ السلام نے کی فرمایا بدترین ولیمہ کی بدترین ولیمہ وہ ہے جے دے اندر غریب نو نہ بلایا جاوے اساں غریب نو کیوں نہیں بلاندے کہ غریب نے کچھ دینا نہیں امیر ذرا آن گے تو کوئی 5000 دا نوٹ دے رہا ہے کوئی 10 دا دے رہا ہے جے ساڈے علماء نے لکھیا نیوندرا جڑا ہے ویسے ہی سود ہے ہن میں دی وضاحت نہیں کردا کافی ٹائم لگ جانا ہے یہ جڑا نیوندرا اکٹھا کرنے ہیں نا ساڈے علماء نے فرمایا سود دے زمرے چاہندا ہے تو آگے مولوی اگلا رونے نواں مسئلہ چھیڑ کے رکھ دیں پھر وضاحت کروں گا کافی لمبا ہے اس سے کہتے پورا موضوع لاواں گا
समझ आए कि नहीं। इस वास्ते गरीबां नूं सदो ते जदों भी सदना गरीबां कोल लैना नहीं बल्कि देना है। दसदे उन्होंने सदने जे चंगे कपड़े। शेख सादी शहरादी रहमतुल्लाह अलैह ताला आप ना किसी ने दावत ते बुलाया तो आप सादे बंदे सन, सादा कपड़े पाते सन, कम काज करते सन, फटे पुराने कपड़े सन, तो आप चले गए। जो दाखिल होने लगे ना दावत वाली जी जगह बनाई सी तो जाके दरबान खलोता से उन्होंने कहा बाबा किधर, उन्होंने कहा दावत बुलाना। फकीर टुर पिया, बुढ़े बाबे टुर पैन दावत खान, चलो पिछो जा। जिमें अज असा भी दावा मारने गरीबां नूं, चलो पिछो, तेरा की काम है, मारने कि नहीं मारते। हाजी नमाजी ना बनो, मैंने बड़े नमाजी ने मैं जिन्होंने अपनी अखां दे नाल वेखिया ਜਿਹੜੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਨਾਲ ਸਲੂਕ ਕਰਦੇ ਨੇ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ, ਮੈਂ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦਾ। ਰੱਬੇ ਦੁਲ ਜਲਾਲ ਨੇ ਜਿਵੇਂ ਐਬ ਲੋਕਾਂ ਦੇ ਪਰਦੇ ਕੱਜੇ ਨੇ ਤੇ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਹੁਕਮ ਕਿ ਕਿਸੇ ਦੇ ਐਬ ਖੋਲੋ। ਬੜੇ ਐਸੇ ਨੇ, ਚਲੋ ਪਿੱਛੋ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੇਰੀ ਮਾਂ ਦਾ ਖਤਮ ਵੱਡੇ ਵੱਡੇ ਆ ਰਹੇ ਨੇ, ਪਿੱਛੋ ਜਾ। ਪਲੀਤ ਪਾਠੇ ਪੁਰਾਣੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਤੇ ਹਾਲਾਂਕਿ ਉਹ ਹੋ ਸਕਦਾ ਉਸੇ ਗਰੀਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋਣੀ ਹੋਵੇ। शेख सादी शहरादी रहमतुल्लाह दाखिल होने लगे ना तो कहने बाबा चल तेरे फटे पुराने कपड़े तू किधर बढ़ गए। आप वापसी तशरीफ लै गए। जब वापसी तशरीफ लै गए ना आप घर गए, चंगा लिबास पाया, सिर ते चंगा पग बन्नी, साफ सुथरे चिट्टा लिबास पाया, तशरीफ लिया। जो लै गया उन्होंने कहा बाबा ठीक ठीक तू जा। इंसानियत की कदर नहीं, कदर केड़ी है कपड़ियां दी। जे इंसानियत दी हुंदी तो बाबा तो पहले भी आया सी ना। फरमाया हाँ ठीक है लंघ जाओ। जो अंदर गए खाना जो जारी होया तो आपने एक डोंगा भी सालन के उत्ते सटिया तो दूसरा भी सटिया तो तीसरा भी कपड़ा के उत्ते। लोग परेशान हो गए, वेखण लग गए भाई बाबा खैर है। उन्हें कहा भाई खाना कपड़िया ने खाना है, सादी ने नहीं खाना। खाना सादी ने नहीं खाना। उन्हें क्यों? उन्हें कहा जो सादी ने खाना होंदा तो शेख सादी तो पहले ही आया सी। शेख सादी शहरादी तो पहले ही आया सी। ते कदर इत्थे कपड़ियां दी है, इंसानियत दी तो नहीं। फरमाया जे इंसान दी कदर होंदी तो मैं तो पहले ही आया सी। ते अंदर दाखिल होण देंदे नहीं होण दिता दरबान ने। जो चंगा लिबास ठाठ बाट वाला पा के आया ते अदबो एहतराम दे नाल तू छड्ड के कुर्सी ते भी बहा के गया ते खाना भी अदब नाल लिया के दिता है। ते मतलब है कदर कपड़ियां दी है, इंसानियत दी। ते आज असां भी कपड़े वेख के कदर करने, इंसान वेख के कपड़े कदर नहीं करते। इंज है कि नहीं? बहन माड़ी होवे ना तो सक्का भाई उधर रिश्ता नहीं करता, करता है? हाँ हाजी नमाजी ना बनो, मैनू पता है। भाई माड़ा होवे ना, भाई माड़ा होवे ते भाई को ना रिश्ता लैण वास्ते तैयार है ते ना देण वास्ते तैयार है। करने हैं ते मुंडे पता की कहते हैं, नहीं मौलवी साहब कर तो लईए पर साडे म्यार दे नहीं ने। बूथा तेरा अमरीकन, पैर तेरे अफ्रीकन ते तेरे म्यार दे नहीं। तू चार दे जो कोई करीमा ला बैठा है आ करीमा छड़ का फिर तेरा बूथा उंज ही हो जाना, वेखण दी शक्ल ही नहीं होनी। दौड़ तेरी अमरीकन है, चार दे करीमा ला के ते हुण तेरा चाचे दी कुड़ी तेरे म्यार दी नहीं है। तू है सोने का अमरीकन, तू छो आया भी हिके प्यो दादे दी तुसी औलाद हो। चार दे करीमा अंग्रेजियां थप के तो बूथा कुछ चिट्टा हो गया है। नहीं नहीं मेरी फुफू जो है ये हमारे म्यार दी नहीं है, तेरे म्यार दी नहीं। तू सोने का जमया, तू चांदी दी। इक्के दे मां प्यो का खून हो तुसी। बस म्यार है कि तुहाडे कोल जरा चार पैसा आ गया, उन्होंने कोल चार पैसा नहीं। तो नबी अली सलाम ने अमीरां दे नाल प्यार नहीं फरमाया, सरकार ने गरीबां नाल प्यार फरमाया। इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह ताला तफसीर जलालैन, आप दी कुरान ने करीम दी तफसीर है 15 दिन तफसीर जलालैन दे अंदर नकल फरमांदे कहते बे दिनात तहत कुफार कट्ठे होके हजूर दी बारगाह चाहे। अबू जहल भी आया, शैबा भी आया, उतबा भी आया, बड़े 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 कुफार हजूर सर्वे आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह इकट्ठे होके आए। अर्ज करते हैं या रसूलल्लाह असां तुहाडा कलमा भी पढ़ने हैं, इस्लाम भी लियाने हैं, लेकिन साडी शर्त है असां जदों तुहाडी बारगाह च आइए उदों ना बिलाल आवे ना सुहैब आवे, कोई भी तुहाडे को साडे नाल ए ना बैठन। इस वास्ते साडे म्यार दे नहीं, असां फिर कलमा पढ़ के दायरा
اسلام دے اندر داخل ہونے ہیں تہاڈی غلامی بھی اختیار کریں گے. سونیا ساڈی شرط ایک ہی ہے, جدو اسی تہاڈی بارگاہ چ بئیے ادو نال بلال بوے نہ صہیب رومی بوے نہ عمار بن یاسر بوے. اے جڑے غریب صحابہ نے اے ساڈے نال نہ بنن, کیونکہ ساڈے معیار دے نہیں. خالق کائنات جل وعلا نے قرآن نازل فرمایا حبیبا اے دفع ہوندے تے دفع ہو جان, مینوں انہاں دی کوئی ضرورت نہیں, مینوں بلال اور صہیب لگن دی ضرورت ہے. حضور نے کی فرمایا, اور سونیا انہاں نوں دفع کر, جان دین تے جان, مینوں انہاں دی کوئی ضرورت نہیں, مینوں بلال تے صہیب ورگیاں دی ضرورت ہے. تے بلال تے صہیب کون سی؟ غریب سن. تے اسلام نے ہمیشہ شروع تو غریباں نو پسند کیتا ہے. تے اج بھی ویکھو غریب ہی دین دے چوکیدار نے. امیراں دا کوئی پتر بھی بنے ہیں, کوئی ڈی ایس پوئی تے کوئی تھانے دار تے کوئی ایس ہوئی تے پتہ کی داتا صاحب جی آئے نے تے بھی غریب سن تے پنڈوں چلے نے. علامہ اقبال قلندر لاہوری نے کہا تھا شہر میں رہنے والے تو بنجر ہوتے ہیں اور گاؤں میں رہنے والے تو قلندر ہوتے ہیں. اقبال نے کیا کہا تھا بول دے نہیں جے, اے سکول پڑھ دے ہو کہ نہیں پڑھے تے بالاں نوں بھی پڑھا دے ہو, سکول دیا دیواراں کالیاں کیتیاں نے. اقبال دے شعر نال کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہیں. لکھے کہ نہیں لکھیا تو یہ بھی تو مار کے لکھو نا. اقبال نے کہا شہر میں رہنے والے بنجر ہوتے ہیں, گاؤں میں رہنے والے تو قلندر ہوتے ہیں. انج ہے کہ نہیں؟ جننے بھی ولی بنے نے شہر چ بنے نے کہ پنڈی چ آئے نے, تے تواڈے پوری دنیا جننے بھی امام خطیب نے او شہر دے نے کہ پنڈ دے نے. جیسے پولے مکنے یہ پینڈو جا رہا ہے, تے میں کہ پینڈو ہی آ کے دین دسیا. بلال بھی پنڈ کے رہنے والے تھے. غوث پاک جدی 11ویں کھانے ہیں انج کھانے ہیں تلا بھی دیکھ دا کٹ دینے ہیں, وہ بھی پنڈ دے رہنے والے سن. جے داتا صاحب سن او لوریو شکر کرو, داتا صاحب نے آ کے تواڈے آبا و اجداد نو کلمہ پڑھا کے سیدھے راہ لایا جے. کسی نے کہا سی نا دا راوی دے کنڈے میرے داتا ڈیرا لایا, صدقے میں داتا تو جنے آن لور وسایا. اور شکر کرو, داتا نے شکر ادا کرو. لوریو تو داتا نے آ کے وسایا ہے. راوی دے کنڈے بولدا نہیں گونگے اچھی بول, راوی دے کنڈے میرے داتا ڈیرا لایا, او صدقے میں داتا تو جنہیں آن لور وسایا. لاہور کی ساری دنیا داتا صاحب نے آ کے وسائیے. رب کعبہ دی قسم آج بھی خدا تینوں مکے تے مدینے لے جاوے دونوں جا کے آکھی میں پاکستان دی دھرتی دے شہر لاہور داتا دی نگری تو آیا ہاں. انہیں تینوں کہنا ہے السلام ادب دے نال تینوں سلام کر کے آکھے گا جو داتا دی نگری تے جاویں تے میں گناہگار دا بھی سلام آکھیں. داتا کوئی عام نہیں, ایک کو مردود ملتان دا مردود دا داتا صاحب جانے والا مشرک ہے کافر ہو جائے تیرے پیو دی شریعت ہے. داتا صاحب جانے والا کافر ہے تینوں علام ہویا بے ایمانا حضور دا تو علم غیب منیا نہیں تو تینوں علام ہو گیا جڑا داتا صاحب جاندہ کافر ہو جائے. خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ نو مدینہ سے چلے, سب تو پہلا ہندوستان اندر داتا کٹھا ہی سی ادو داتا دے دربار تے آئے تے داتا دے دربار تے انجی آئے 40 دے چلا کیتا. چلا کرن تو بعد جو کچھ ملیا تے کی کہہ گیا سن گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملا راہ رہنما اسورا. شرم نہیں آئی. داتا صاحب جان والے تے سلطان باؤ دے دربار تے جان والے سلام کرنے والے تے مننا والے مشرک نے ایتھے تیرے ابے دی شریعت مشرک ہے. خواجہ اجمیری جب مشرک تھے 90 لاکھ کو کلمہ کیوں پڑھایا مجھے بھی بتائیے. دوستو مسلمان تم یہاں کوئی گل نہیں مولوی صاحب نماز ہی پڑھنی جے مرضی پڑھ لو. او تینوں کہنا تو داتا صاحب جانا تو مشرک ہے تو کافر ہے, تو کافر ہو گیا. او تینوں کافر سمجھا ہے تو وہ بھج بھج جنازے پڑھنا ہے. خدا جاندہ مردودہ تو میرے سامنے ہوئے قسم خدا میں تیری گچی دبا کے رکھ دے وہاں. اور داتا صاحب جانا لا کافر ہو جانا بندہ مشرک ہے.
ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਜਾ ਕੇ ਮੰਨਤਾ ਮੰਨੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਜਾਵੇ ਉਹ ਮੁਸ਼ਰਿਕ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਇਲਹਾਮ ਹੋਇਆ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਦਾ ਇਲਮੇ ਗੈਬ ਮੰਨਣਾ ਨਹੀਂ ਤੇ ਤੂੰ ਆਪਣਾ ਮਨਾਉਣ ਦੇ ਚੱਕਰਾਂ 'ਚ ਪੈ ਗਿਆ। ਜਾਗ ਸੁਣੀਆਂ ਕਿੱਥੇ ਟੁਰ ਗਿਆ। ਜਾਗ ਜਾਗ ਆਪਣੇ ਉਲਮਾਏ ਹੱਕਾ ਦੇ ਨਾਲ ਵਬਸਤਾ ਰਹਿ। ਸਹੀ ਉਲ अकीदा ਜਿਹੜੀ इमामुल अंबिया सरवर आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बाबे आदम अलैहिस्सलाम तो लैस कर ਜਿਹੜੀ सही जमात चली है रब्बे दुल जलाल दी कसम सिर ते कुरान रख के आखांगा ਉਹ अहले सुन्नत व जमात है ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ भी ने सुल्तान बाऊ भी है शाहबुल माली भी है ताईदार गोला पीर मेरी शाह साहब भी है ख्वाजा खाजगान किबल आलम महारवी भी है बाबा हाजी शाह भी है मियाँ शेर रब्बानी भी है। बोलते नहीं जे अलहमदुलिल्लाह से सुन्नी है ते साढ़े सुन्नियों की जमात के अंदर बड़े बड़े अकाबिर औलिया पे ने वो औलिया पे ने ख्वाजा अजमेरी वर्गे भी ऐसे जमात अंदर जिन्होंने 90 लाख हिंदुओं को काफरां को कलमा पढ़ा के मुसलमान किया 90 लाख। बोलते नहीं जे सूरा तेरे को एक भी नहीं होया ते हजूर इस्लातु सलाम दी उम्मत नूं गुमराह करने दा सिरे तुसीं ठेका लिया। और सुनिया मैं तुहाडे ते भी हैरान हाँ जिन्हें लाया गली ਉਹਦੇ ਨਾਲ टुर चली ओ जी मैं मोबाइल ते वेखिया मौलवी इंज कहंदा पिया ਉਹਦੀ ਗੱਲਾਂ ਤਾਂ ਸੱਚੀਆਂ ਸਨ भी प्यो दादे तेरे शुरू तो दाता साहब जांदे रहे ते तैनूं ਉਹ नजर नहीं आया। नहीं जी उत्थे जाना मुश्किल। मैं कहा फिर इंज कह इत्थे फतवा दे कि मेरा प्यो ते दादा काफिर मरे ने क्योंकि दरबार हर जुमेरात जांदे सन। देसो फतवा बोलते नहीं जे देवोगे फतवा मरदूदा तेन शर्म नहीं आई तू इस्लातु सलाम दी उम्मत नूं गुमराह करना चकना पै गया। असी दाता साहब जाके सजदा नहीं करते सिर्फ सलाम पेश करने हैं। समझ आई कि नहीं आ रही। ते मज़ारां ते जाना जायज़ है। इमामुल अंबिया सरवर आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम हर बुध नूं अपने चाचा जान सैयदो शुहदा हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला दे मज़ार ते जांदे सन। अज भी अल्लाह तुहानूं मक्के ते मदीने ले जावे ते कदे उत्थे जाओ ओहद शरीफ ते अज भी बुध वाले दिन जितना रश उत्थे हुंदा किथे भी नहीं हुंदा। बोलदे हो कि सुते हो ओ हुण तां कुर्बानी दा गोश्त खाद्या जे बोलो बोलते नहीं जे ये सही गोश्त लभे है इंज नहीं। मैं आखना भी सारा साल अल्लाह जानता है पता नहीं सही भी लभदा है पता कुत्ते का पता कि खाने है। शुक्र अलहमदुलिल्लाह कुर्बानी दे खालिस बेहतरीन लभदा है अपनी अखां दे सामने होंदा है इंज नहीं। सानू क्या पता रेस्टोरेंट खोते का कुत्ते का खवाई आते कि खवाई आते कोई खबर है जे। लेकिन वे शुक्र अलहमदुलिल्लाह है कि नहीं कुर्बानी का गोश्त अपनी अखां दे सामने कीता है फिर बनाई दा बना के दिल नूं तसल्ल होईदा फिर घर अपनी घर वाली नूं कहीदा बना बिस्मिल्लाह पढ़ के बर्तन धो धा के सोहना करके बना के फिर बंदा खांदा है दिल नूं भी सरूर आंदा आंदा है कि नहीं। बाजारों भावें 50,000 की रोटी खा रही है ना तो बंदा खा लेंदा है लेकिन सरूर नहीं है इंज है कि नहीं। तो हुण तक कुर्बानी का गोश्त भी खा के हो यार दूसरा दिन है अज तीसरा दिन है अज ते अजे भी नहीं बोले यार। इस वास्ते मियाँ सही उल अकीदा सुन्नी बनो की बनो असें भी आखने हैं कि सजदा दरबारां ते जाके सजदा करना हराम है। सजदा रब दी जात नो है कि सजदा रब दी जात नो है। असा किसी वली नूं सजदा नहीं करते किसी वली को असी मंगते नहीं किसी वली को असी मंगते नहीं। साडा अकीदा देण वाला रब है। कौन है सिर्फ उन्होंने वसीला बनाने हैं कि वसीला बनाने हैं कि बनाने हैं वसीला बनाने हैं। वसीला जायज़ है। देखो ना एक छोटी जी मिसाल ये है कि अगर शादी तो पहला गल समझो वक्त थोड़ा है मेरा तवज्जो करना। शादी तो पहला अगर कुड़ी मुंडा अगर इंज मिलन कुड़ी मुंडा इंज मिलन बगैर निकाह तो बच्चा ते बच्ची पैदा हो जाए उन्होंने तुसां की आखदे हो। सारे बोलो जिमें उच्ची बोल सो उन्हें छेती बयान खत्म। हाँ ठीक हो गया। क्यों ते कुड़ी दा मां प्यो ते मुंडे दा मां प्यो मुंह छुपाएगा इंज कि नहीं। महल्ला भी छड़ सन कि नहीं छड़ सन छड़ देंदे कि नहीं। अगर वही कुड़ी मुंडा जेड़े बगैर पहले निकाह तो मुले सन ते बाल होया सी ते बाल की सी हरामी सी
تے منڈے دے بھی ماں پیو نے منہ چھپایا تے کڑی دے بھی منہ چھپایا، انج ہے کہ نہیں؟ تے منڈے نے بھی لوکی منڈا ہوئے کڑی ہوئے کی آکھ دین اے حرام دی ہے حرام دا آکھ دین کہ نہیں؟ اگر اوہی کڑی منڈا، اوہی اگر کڑی منڈا مولوی صاحب کو آن اپنے ماں پیو نے یہ ویسے آن مولوی صاحب نے نکاح پڑھایا، پہلا وسیلہ مولوی بنیا کہ مولوی نکاح پڑھان لگ گیا، دوسرا نکاح پڑھایا گیا، ہون نکاح تو بعد اسے کڑی منڈے دے گھر دے اندر منڈا پیدا ہویا یا کڑی تے ہون انہوں کی آکسو تے ہون کڑی دا بھی ماں پیو تے منڈے دا بھی ماں پیو تے مٹھیائی دی ٹوکریاں چکیاں دے سیر تے رکھ کے چلے کدھر؟ او جیو تو نہیں پتا پچھلے سال اپنی بچی دا ویاہ اپنے بھائی دے گھر کیتا سی، بھتیجے نال کیتا سی تے اللہ نے رنگ لایا ہے، کڑی دتی منڈا دیتا ہے، مٹھیائی لے کے چلے ہیں تے پہلی تے کڑی منڈا ہویا سی تے انہوں کیوں حرامی آکے تے منہ چھپایا تے ہون کیوں حلالی آکھنا ہے؟ وجہ کی بنی؟ وچ کی بنیا؟ وسیلہ کیڑا بنیا؟ تو ظالمہ ساڑی تا ابتدا بھی وسیلے تو ہے تو وسیلے تو کیوں نہ سکنے ہیں؟ اسی تو جمعی وسیلے نال ہیں، بغیر وسیلے تو جمعے جے بغیر وسیلے تو جمعی ہیں تو کی ہووان گے؟ بول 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 مسلمان اچھی بول، بغیر وسیلے تو جمعی ہے مٹھا بولنا ہے مٹھا، انج بول اچھی بول، اللہ جان دے میں سپیکر لا دینا، خدا جان دے جی میری آواز باہر تک نہ پہنچے تو پھر آکھیں چشتیاں دا غلام بھی نہ آکھیں، کیوں کہ میں حرام نہیں کھادا، مسجد مدرسے دا پیسہ نہیں کھادا، کسے درویشاں کو لے کے نجائز ٹھگیاں مار کے نہیں کھادا، میں اگے بھی کیا سی ثابت کر دیں بھی جو سزا چور دی فقیر دی سزا ہوگی، اللہ دی مہربانی میں کسے کو کھان والا نہیں، حضور دے جوڑے پاک دا صدقہ جیڑا بھی آیا جے بھی جو کھوایا ہے، حضور دے جوڑے پاک دا صدقہ بول دے نہیں جے، او بھائی اگر وسیلہ ہٹایا جائے تے بال جمے تے کون ہے؟ نکاح مولوی دا وسیلہ پا تے بال جمے تے جیڑے کو چنگا ہوئے تے مولوی نے ڈبا مٹھیائی دا دے جاندے، خیر دعا کر اللہ عمل دی